ہے خیام دے جلن کنوں پہلے لٹی لاش سید شہداء دیئے خیام دے جلن کنوں پہلے لٹی لاش سید شہداء دیئے خیام دے جلن کنوں پہلے وہ کہیان پوشاک لہائی تے پوشاک لہائی تے کہ مندری دکھی دے بھرا دی ہے خیام دے جلن کنوں پہلے لٹی لاش سید شہداء دی ہے قیام دے جلن کنوں پہلے لٹی لاش سید شہداء ہے یاراں دی رات دا ڈھلیے جمال ملون کربلا دے غریب دا مہمان اے حرامی دے علم جامع دے سرداری کمر نال بڑا قیمتی کمر بندے میں کول گھنا سا بڑی دولت مل اے ناپاک ارادہ رکھ کے میت کول آیا ہے گنڈ کھولن دا ارادہ کیتا اے سکینہ دے پیو دے دویت گنڈ دین فرمے دن جمال میں تینا چنائی ماں باپ اے کوئی حیاء نہیں کیتا ٹبے تو لتھا ہے میدان جو پھردا ایک ٹوٹی ہوئی تلوار ٹکڑا چایا وہ غریب دی میت دے کول آیا ہے گنڈ کھولن دا ارادہ کیتا ہے حسین دا سجاد زندگی کدا سخت لفظ نہیں پڑھا نہیں پڑھدا پیا یو کچھ پڑھدا پیا بوسا دے کے اکبر دے بابے دا ہتھ بھرے کی داس دوجا ہتھ اٹھائے دوجے ہتھ نال اے دیو پیار کیتا ہے اے آدھے شام داری چلیے زمین کو زلزلہ آیا ہے میں کو نسی نہیں کائشے نہیں آسمان تو ایک نور دی ہماری لبھی ہے مولا تانجر روئن قبول کر جنہیں وچ ایک نورانی تاج والا زوان موت پٹیندا ہویا نکلا ہے تاج لہا کے زمین تے سٹے زہکل مار کے آدھے شبیر نانا ملن آیا ہے اے آدھے میں آدھے نس رشتہ دار آخیر دے وچ وسائن آئیے جنا پاسے تو ہتھ نہیں چوے میت بولا بیٹھی آتی ہے بابا جی بطول بابا کنڈ کر ونج میں پتر دے زخم چمدیاں رسول ٹر گیا دے یالی ناراض نہ تھی میں تو بھی ٹر ونج میں حسین دے نال چند گلا کرنیاں علی ٹر گیا دے حسن تو بھی ٹر ونجر ویلے سارے سجن ٹر گئے او سادات قرآن والے او کائی تاریخ نہیں دسیں دی زندگی جمدی سین را پاسے تو ہتھ چویا آج پہلی واری پاسے تو ہتھ چایا آج بڑے آرام نال میت تلے لوئی باہولا اڑیا شروع کی تیان میت چاہ کے آدھی ہے میدان لائے میرا او حسین جب میں چکیاں پی کے پلے نہیں رہی میدان لائے میرا او حسین جند جسم دے میں بارش دیا کنیاں بھی نام سا سکتی مندری دے نال جنا انگلی بے دردی نال کٹی ظالمہ نال جنا انگلی بے دردی نال کٹی ظالم میں چکیاں پی پالیا چکیاں پی پالیا وہ آواز آئی سیدان دی ہے خیام دے جلن کل
پلوں پہ لٹی لاش سید شہداء دی ہے